السلام علیکم دوستو، کی حال چال اے جی؟ تہانوں اج اک تحفہ دکھاؤندے آں جی۔ میڈ ان اٹلی اے، میڈ ان مولوی اے؟ ہاں، اٹلی ماڈل۔ اٹلی ماڈل 480 فیئٹ۔ ڈرائیور تے تہانوں دکھاؤندے، دیکھو جی ٹریکٹر، ایہہ ترکی ماڈل ٹریکٹر آ، اک لیور آ، اٹلی ماڈل۔ ترکی ماڈل ڈرائیور آ۔ تے آہ ترکی ماڈل، بھائی کہندا میں ترکی دا واں، دیکھ لو۔ ایہہ ڈرائیور صاحب ہیگے ترکی دے تے ٹریکٹر ہیگا اٹلی دا۔ داتی توں بغیر تردا نہیں۔ کاہتوں بغیر؟ داتی توں۔ داتی نال کی مطلب جی؟ داتی نال چلائی دا۔ داتی نال کداں اوہ؟ ڈردا داتی توں۔ اچھا، ایہہ کہندے ڈردا داتی نال ای سلف چکدا، نہیں تاں اوویں سلف سُلف کوئی نہیں چکدا، عام بندے کول سلف کوئی نہیں چکدا۔ تے باقی تسی ایہدی حالت ویکھ لو، نہ ایہدے کوئی شو دے پلے ای کچھ ہیگا وا تے نہ ای آہ ویکھو نا۔ تیرے نال مقابلہ کرنا تے کر سکدا۔ تے آہ لیکاں میکاں تے آہ ویکھو نا ٹاپے ٹُپے وی، تے ایدھر جوڑ تھمبے آپ ای لائے آ ایتھوں، کلچ پلیٹ والے آ پرٹیکولر ایتھوں آپ ای اک پلیٹ نال ویلڈ کیتی کھڑے آ۔ ایہہ بھائی 75 نال مقابلہ والا۔ ایہہ ہن مینوں چیلنج کیتی کھڑا وا کہ میرے کول ہیگا 375 تے کہندا 375 نال مقابلہ کرے گا۔ کرے گا جی، آپاں نہیں نسدے اس گل توں، ایہہ کرے گا بالکل۔ سوچن پا لینے دوواں نوں، جیہڑا کھچ لے گیا، تے لے جائے گا۔ آہ دیکھ لو، ایہدی حالت دیکھ لو۔ ایہہ سانبھ سُنبھ کوئی نہیں کردے، بس پٹھے پُٹھے وڈھدے آ، اک 5 کلیاں دی واہی آ۔ تے آہ دیکھ لو، بابا جی اُپر بیٹھے آ، ایہہ ایہدے ڈرائیور آ۔ پچھلے ٹائر ماشاءاللہ ایہدے چنگے آ تے اگلے گزارا کردے پئے آ۔ باقی ایہہ ٹریکٹر اوہدا ویسے تاں بہت چنگے آ، لیکن ایہناں نے سانبھ نہیں کیتی ٹریکٹر دی نا۔ تے اوداں ایہہ ٹھیک آ، لیکن نا لیکاں میکاں ایہدے وچ بہت زیادہ وا۔ ایہہ تھوڑے جیہے ایتھے روپئیے لاؤن تے ٹریکٹر بہت ہی VIP ہووے۔ آہ دیکھ لو۔ اوہدا چلدا بہترین آ کم آ اپنا زمینداراں دا، 5 ایکڑ واہی آ، پٹھے پُٹھے بیجدے، مال مُل رکھیا وا، اوہنوں پا رہے آ، بہترین پے چل رہیا۔ مولوی، اودوں کنے دا لیا سی ایہہ ٹریکٹر؟ ایہہ 66,000 دا لیا سی، 89 ماڈل آ، 79 ماڈل آ، 66,000 دا اودوں خریدیا سی۔ تے 6 مہینیاں بعد جا کے ٹریکٹر ملیا، اودوں ملیا سی بکنگ توں۔ آہ دیکھ لو، ایہہ ٹریکٹر اج وی جے کوئی ہیگے آ نا، اوہ ویچدا نہیں ہیگا، لیکن لیکنگ میکنگ ہیگی آ، لیکن ویچدا نہیں اوہ۔ تے دعاواں یاد رکھیو، ساڈی ویڈیو نوں مکمل ضرور واچ کرنا وا۔ تے اللہ حافظ۔